کر رہی ہو؟ ہن تسیں ساڈے ورگے غریباں نوں کتھے ٹائم دینا؟ ہن تے تسیں ٹائم نہیں دیندے جی۔ تسیں گلاں کرنیاں، ہور کیہنے کرنیاں؟ السلام علیکم، کی حال چال؟ امید ہے کہ تسیں سارے بھین بھرا خیر خیریت نال ہووگے، صحت طبیعت ٹھیک ہوگی، بالکل فٹ فاٹ ہووگے۔ لو جی، ماں جی نے ناشتہ ریڈی کر دتا، کیونکہ اج میں صبح صبح اس وجہ توں جلدی سے نال ریڈی ہو گیا۔ تسیں وی کہہ رہے ہووگے کہ کیوں؟ کیونکہ اجے 10 وجے نیں، صبح دھپ چڑھی ہوئی ہے۔ اج میں ملن واسطے جا رہیا اپنیاں بھانجیاں نوں، ٹھیک ہے۔ تے اوہ بہت زیادہ اصرار کر رہیاں سی، "ماموں جی، تسیں ملن واسطے نہیں آ رہے"، ٹھیک ہے۔ تے میں کہیا چلو چکر لا لینے، تے تھمبنیل توں تے پتہ لگ گیا ہوئے گا۔ تے میں ماں جی نوں صبح صبح اٹھا کے کہیا جلدی نال، میں کہیا ماں جی ناشتہ بنا کے دو۔ ماں جی نے روٹی بنا تی، ماں جی بنا رہے نیں چائے، ٹھیک ہے۔ چائے پینے آں تے فیر آپاں نکلدے آں ٹائم نال، کیونکہ دھپ چڑھی ہوئی ہے، جمعے دا دن ہے اپروں، تے اپروں 10 وج گئے نیں، ٹھیک ہے۔ تے فیر مل کے واپس وی آنا، جمعہ وی ادا کرنا، تے گرمی ودھی جا رہی ہے اج سپیڈ دے نال، کیونکہ کل ہلکی جیہی بارش ہوئی ہے، جیہدی وجہ توں ہن اج ہوا وی نہیں چل رہی تے گرمی صبح صبح ہی بہت زیادہ ہو چکی ہے۔ تے اس توں پہلے گرمی ہور ودھے، ناشتہ کر کے ٹائمو ٹائم ہی نکلیے۔ ماں جی روٹی پا دیو، ٹھیک ہے۔ تہاڈا بھرا فل ریڈی ہو گیا، کھیڑی شیڑی پا لئی ہے، ٹھیک ہے، کپڑے شپڑے پا کے، نہا دھو کے آیا، فل فریش ہو کے صبح صبح ایسے۔ ماں جی سالن پا دیو تے جیہڑا نا کھا کے روٹی نکلیے۔ لو جی، اپنا ہو گیا جی ٹینڈیاں دا ناشتہ ریڈی، ٹھیک ہے، شوربے والے ٹینڈے تے نال خشک پراٹھے۔ آ جاؤ جنہے جنہے کھانے نیں۔ ٹھیک ہے بیبے، میں چلاں ہن فیر، ٹھیک ہے۔ اللہ سپرد۔ ہاں جی، میں ہن جانا، فیر میں آواں گا کوئی جمعے دے ٹائم تے یا جمعے توں بعد۔ صافہ نہیں یار، میں ویکھیا لے کے، صافہ نہیں صحیح لگدا۔ لو جی، دھپ چڑھ آئی ہوئی ہے، 11 وج گئے نیں، ہن نکلیے سپیڈ نال۔ لو جی، سامان وغیرہ لے لیا سی بچیاں واسطے تے نکل آئے سی۔ ہن مینوں رستے چ آ کے چیتا آیا، ایتھے نا میری سائیڈ تے تہانوں رائٹ سائیڈ تے نظر آ رہیا بڑا مشہور تے قدیم باغ ہے، انسان والا باغ۔ 1 hour later. ہاں جی جیا، کیسی ہو؟ سلام تو لے لو۔ لو جی، ہم جیا سے ملنے آ گئے۔ میرب ہماری سو رہی ہے ادھر۔ آپ ٹھیک ہو؟ اسکول کیوں نہیں گئی؟ چھٹی تھی، کام کر لیا؟ ہائے تو کر دو ایسے کر کے، بولو ہائے، بولو کیسے ہو آپ سب؟ بولو کیسے ہو آپ سب؟ بولو۔ لو جی، جیا شرما رہی ہے۔ جیا شرماتی بھی ہے؟ ہاں جی، جیا تو شرماتی ہے۔ یہ دیکھو، یہ دیکھو، ہماری جیا شرما رہی ہے۔ آپ کی ویڈیو بن رہی ہے۔ ایسے کرو، ہائے ہائے کرو۔ بولو، بولو، آپ سب کیسے ہو؟ بولو۔ نہیں بولنا جی، جیا نے نہیں بولنا۔ چلو سناؤ۔ لو جی، کس کس کو جیا کی پوئم کی سمجھ آئی ہے نا، وہ کمنٹ سیکشن میں ضرور بتائیں۔ مجھے تو ایک ورڈ بھی سمجھ نہیں آئی، رنگا رنگا روزز آئی ہے، باقی شاید آپ لوگوں کو آئی ہو۔ میرب، اوئے، چا، ساڈی ککڑی اٹھ گئی۔ یہ بڑی ککڑی ہے، وہ چھوٹی ککڑی۔ آ جاؤ، آ جاؤ، اوئے، آ جاؤ۔ یہ کیا کر رہی ہو؟ گھوڑے پہ بیٹھی ہو؟ ایہہ ساڈا چڑا آ گیا، چڑا آ گیا۔ ایہہ چڑا چڑھیا ادھروں، چڑے کول بیٹھ تے انج نہیں چڑھیا جاندا۔ ایہہ آ لو۔ چڑے، یہ کیا کر رہے ہو؟ ایک بڑا چڑا ہے، ایک چھوٹا چڑا ہے۔ ایہہ لو، ایہہ لو۔ آ گئی ایہنوں بیڈ چڑھن دا صحیح طریقہ اوہنوں ہے۔ اگلی نوں کوئی ٹینشن ہی نہیں ہے، بیڈ اچا توں اچا رہوے، اگلی منجے تے چڑھدی، منجے تے بیٹھ۔ یہ کیا کر رہے ہو آپ دونوں؟ یہ آپ دونوں کیا کر رہے ہو؟ کیا ہو جانا ہے؟ میرب، بھاگ کے آؤ، بھاگ کے۔ میرب، ادھر آ جاؤ، بھاگ کے، بھاگ کے، بھاگ کے۔ کیا بولی جا رہی ہے؟ تو آپ کی کسی کو سمجھ بھی نہیں آتی۔ ناک میں ہی بولتی رہتی ہے جیا تو، ناک میں ہی بولتی رہتی ہے باتیں، ہمیں تو سمجھ میں نہیں آتی۔ اور پتہ نہیں پانی پینا۔ میرب، یہ کیا کر رہی ہو؟ کیا کر رہی؟ پتہ نہیں کی ساڈی کڑی جادو بولی جاندی۔ کیا؟ میرب، سمائل۔ لو جی دیکھو۔ اے، یہ کیا کر رہی ہو؟ آئے، میرب، کیا کر رہی ہو؟ بولو، نانی امی، ہم آپ کو بہت مس کر رہے ہیں۔ بولو بائے بائے۔ ہاں جی، لو جی، آپاں پہنچ گئے ہن پنڈ تے میں آکھیا بےبے نوں مل لئیے۔ لے، بےبے تے پہلے جاگدی بیٹھی۔ کی ہو گیا؟ السلام علیکم۔ بتی چلے گئی؟ تاں کہ ہن سولر تھلے بہہ گئے جی۔ ہاں، ایتھے آ گئے۔ فٹ فاٹ جی؟ ٹھیک ٹھاک۔ صحتاں طبیعتاں یس؟ شکر اللہ دا۔ مینوں لگدا تازے تازے اٹھے جی۔ آ ستی پئی سی، بوہا کھڑکیا تے میں کیہا پتا نئیں کون آیا۔ اچھا، میں ہنے ای آیا سی، میں کیہا چکر لا لئیے۔ بےبے تے پچھدی نئیں، اسیں پچھ لا لئیے چکر، تسیں تے ہن لاؤندے نئیں چکر۔ ہن وڈے بندے ہو گئے جے، ہیں، ہن تسیں چکر لایا جاندا ہووے تے فیر تسیں گلاں کرو۔ ہن تسیں ہو گئے جی مشہور ٹک ٹاکر، مشہور یوٹیوبر، ہن تسیں ساڈے ورگے غریباں نوں کتھے ٹائم دینا؟ ہن تے تسیں ٹائم نئیں دیندے جی۔ تسیں گلاں کرنیاں، ہور کیہنے کرنیاں؟ اور صحت طبیعت والے؟ کل تے پئی رہی آں ساری دیہاڑی تے اج صحیح۔ کیوں؟ میں جدن آؤنا، میرے آؤن توں اگلے دن پہلے ای اک دن پئے رہندے جی۔ شوگر ای بڑی ودھ گئی سی کل۔ کی کھادا سی؟ مربہ کھادا ہونا؟ کوئی وی شے نئیں کھادی سی۔ فیر؟ میں تے چاہ وی نئیں سی رات پیتی، رات ستی میری ہو گئی تیز۔ کاہدے نال تیز ہو گئی؟ کچھ تاں ہویا۔ پتا نئیں کاہدے نال ہو گئی، میرا سر ای بڑا دکھی جاوے، ادھی کو رات ہوئی، گھبراہٹ جیہا، جیہڑے میرے ساہ نہ نکلے۔ تے بلڈ پریشر نئیں چیک کیتا؟ فیر کیتا نا، تے بلڈ تے صحیح سی تے شوگر ودھی سی۔ تے تسیں شام نوں ٹائم نال چیک کر لیا کرو نا ڈیلی۔ ڈیلی نئیں کیتی۔ ہن جدوں پتا وی، ہن اودن وی 3 دن پہلے آیا، اودن وی تسیں کہ اک دن ودھی، تے ہن 5-7 دن جیہڑا نا پہلے بتی آ گئی۔ 2 دن ہیٹھ اتے ای کاہدے نال ودھی۔ اوہ اندرلا پکھا وی چلن لگ گیا، بتی آ گئی۔ کوئی نئیں، بند کر دے۔ وی 5-7 دن پہلے ای ٹائم نال جیہڑا نا چیک کرنی شروع کر دیو نا۔ چیک تے کراؤنی آں روز ای، کل وی گولی کھادی، پرسوں وی کھادی، بلڈ دی وی کھادی، اج فیر صبح گولی کھادی۔ کل تے اٹھیا ای نئیں گیا، درد ای ہوئی جاندا سی جسم۔ اچھا۔ اج فیر واہوا سیٹ تھوڑا جیہا۔ اوہ کل بھائی کول مرچاں لے لئیاں، اوہ وی اوویں پئیاں رہیاں، اج اوہ ہن کٹ کے سویرے اچار پایا۔ اچار پاؤنا سی؟ ہاں۔ تے نالے اودن اچار پایا سیگا۔ اوہ تھوڑا جیہا پایا سی، اوہ تے کھائی جاندے آ، تے ہن میں کیہا امباں واسطے تھوڑا جیہا نا لے کے پا لئیے، فیر دیسی مرچاں نوں لگ جائے۔ پا لیا؟ ہن پا لیا۔ چلو، ہور سب صحت طبیعت ٹھیک اے؟ ہاں، ہن تاں ٹھیک اے سب۔ باہر اج بڑی ٹھنڈ اے۔ ٹھنڈ اے؟ باہر ٹھنڈ، میں کہندا برفاں چلن ڈئیاں۔ ہاں، سچی۔ گرمی نئیں زیادہ تے ٹھنڈ نئیں، راتی تے سردی سی۔ بہت بہت مبارک ہووے۔ خیر، کاہدی؟ کل تے میرا وی دن بہت بھیڑا لنگھیا۔ کیوں، کی ہویا؟ کل جیہڑا نا ٹک ٹاک the آیا سی میسج۔ اچھا۔ اوہناں نے جیہڑے پیسے بننے نیں، اوہ بند کر تے سی۔ کیوں؟ کل سویرے 6 کو وجے۔ اچھا۔ پتا نئیں کی، اوہ کہندے سانوں کوئی وچ فراڈ لگیا۔ تے اوہ اج جدوں میں سویرے ناشتہ کرن توں پہلے کیتا اپلائی دوبارہ، تے میں ہنے ای ایہنوں آپدے نوں کیتا نا، موبائل گھمایا۔ اچھا۔ تے اتے میسج آ گیا، اوہناں نے کہیا جی سانوں غلط فہمی ہو گئی سی۔ اچھا۔ تے سانوں غلط فیملی ہو گئی سی۔ اچھا۔ تے اسیں ہن فیملی کر دتی آپدی ٹھیک۔ اچھا۔ تے ہن تسیں نا دوبارہ آپدا کم ہیں، اوہناں نوں کاہدی غلط فہمی ہو رہی اے؟ اسیں کوئی اوہ ہو جاندا ہوندا وچوں چوری کم کیتا کوئی؟ نئیں۔ ہاں۔ اوہ ہو جاندا، اوہ کہندے سانوں لگیا سی جیویں تسیں نا کوئی کسے دی ویڈیو چک کے پائی اے۔ اچھا۔ پرانی۔ اسیں کھپ گئے آں، سال ہو چلیا مردے آں، 2 مہینے ہو گئے۔ چوری کوئی دیندا اینی ویڈیو؟ بس ہو جاندا کدی کدی۔ 6 hours later. لو جی، گھرے پہنچ گئے آپاں۔ السلام علیکم بےبے جی، کیا حال چال اے؟ لو جی، بچت ہو گئی اے۔ کاہدی؟ ایہہ شاپر دے وچ امب لے کے آئے سی پنڈوں، تے اوہ راہ دے وچ اوہ اوتھے پچھے کالونی کول پہنچے تے اک واری نا ٹک ٹک دی آواز آئی۔ تے شکر آ جی، اک دو ڈگے سی، اک تے ڈگ کے ٹائر تھلے آ گیا۔ ٹھیک اے، تے بچت ہو گئی۔ کچے آ؟ تے کچے ای، ہور میں پکے لے کے آؤنے سی؟ میں کیہڑے پکے لے کے آیا؟ پنڈ پکے کتھوں آئے؟ کچے لے آئے مربے واسطے۔ لے۔ پکے تے ایتھوں لے آواں گے نا بازار چوں۔ ہائے، اوہ بابا جی پنڈاں دے چکر کڈھ کڈھ کے، پہلے آپی دے پنڈ، فیر دوسرے پنڈ، فیر ہن جی واپسی تے درزی کولوں سلمان بھائی the phone آ جاندا، کہندا کپڑے لے جاؤ۔ کپڑے کڈھ کے ویکھو صحیح سی پئے نیں، کپڑے وی لے لئے نیں، ٹھیک اے۔ تے کپڑے لے لو کے تے جیہڑا نا ہن پہنچے آپاں گھر۔ کی اے؟ اوہی آ۔ ایہہ مینوں لگدا اتے کالو جیہی لگ گئی ہینڈل نال، تے ایہہ نہ لا دے کپڑیاں۔ ایہہ فیر کتھوں لا لیندے آ؟ ایہہ اوہ ریس نال لگی، ریس نال۔ آہ پھڑ میرا شاپر پاؤنا۔ شاپر ہن جیہڑے چ اوہنے پا کے تے اوہدے چ میں پاؤنے سی آلو۔ کالر تے ایتکی ٹھیک لائے نیں اوہناں نے۔ گنجے جیہے کالر آ۔ گنجے کالر آپے لوائے سی، چھوٹے کالر، اوہنے کہیا سی چھوٹے کالر لوائے۔ ہاں، آہ ویکھیں نا، کھلا وا، ہتھ نئیں لگدا۔ کھلا اونا ای آ۔ بس ایہہ کہ شرنک کر کے دتا سی گھروں، اوہ درزی شرنک تھوڑا کردے نیں۔ تائیوں۔ ٹھیک اے، کھلا سائز تے اوہ سارا اوہدا اوہی اے، ناپ تے نئیں چینج ہویا پورا وی۔ آہ وی گھاہ وڈا وڈا لگن ڈیا۔ اوہ دوسرا کھولو۔ لگدے سی نکے نکے۔ گنجے کانے جیہے۔ اوہ دوسرا کھولو، دوسرا، دوسرا، دوسرا۔ ایہہ وی کھلی اے؟ ہاں، کھولو۔ ایہہ کیا ہوندا سی؟ ایہہ تے مینوں بہتا ای کھلا لگدا، جھگلا جیہا ای۔ نہیں، پورا ہونا وا، آپ دا صحت ویکھ۔ ایڈا کھلا، ایڈا وی نہیں گا میں۔ ایہہ داغ کاہدا؟ مٹی جیہی لگی آ وے۔ چلو، ایہناں نوں ہن پا کے کراں گے ٹرائی۔ ہن پہلے منہ ہتھ دھو لئیے، تہانوں شکل ویکھ کے لگدا پیا ہونا کہ کی حال بنیا پیا۔ ٹھیک اے، گھم پھر پھر میری تے وج گئی مت، سچی مت ای وج گئی میری تے۔ ہاں جی مترو، سجنو، بیلیو تے دیویو، لو جی تہاڈا بھرا آؤندیاں بہت زیادہ تھک چکیا سی تے آؤندیاں تہاڈے بھرا نے بابا جی ماری ہر شے چلا کے تے چپ کر کے سون دی کیتی، ٹھیک اے۔ سوں کے اٹھیا تے اٹھ کے بابا جی اٹھدیاں نوں میرے بےبے مینوں کڈھ رہی سی گالاں پہلے ای، کیونکہ بےبے دی بھکھ نال جان نکل رہی سی تے میں ستا پیا سی، خراٹے مار رہیا سی رات دے 10 وجے تے بےبے نے بابا جی مینوں کھچ کے ماریا لک تے ٹھڈا۔ میں اگلے پاسے جا کے پکھے دے وچ وجدا وجدا بچیا، اگوں میرا کندھ نال ہتھ لگیا تے میں اوتھوں آیا ریورس بیک۔ جداں ریورس بیک ہویا بابا جی، بےبے نے فیر پچھوں ٹھڈا ماریا تے مینوں اٹھنا پیا مجبوراً۔ اٹھ کے بابا جی نیند دے وچ، نشے دی حالت دے وچ مینوں کھوا تیاں بابے نے، بابے نے نہیں، بےبے نے مینوں بابا جی اک روٹی تھمائی تے اوس توں بعد تھمائی اک زبردستی کولا چولاں دا۔ مینوں کہندی، "سٹ اندر، سٹ اندر، سٹ۔" میں کہیا، "میں نشے میں ہوں۔" بےبے اگوں کہندی، "توں ایہہ نال گانا گا، میں نشے میں ہوں۔" انج کر کے بابا جی میرے کول کوکیاں جیہیاں مرا کے تے ٹھیک اے، مینوں رج کے کھوائی روٹی۔ تے ہن میں ماریا ڈکار۔ ڈکار مارن توں بعد میں کہیا ایتھے کریے آپاں اج دا ولاگ اینڈ، کیونکہ اج دا ولاگ بہت زیادہ لمبا ہو چکیا تے رات دے تاں وج گئے نیں 11:30 تے چاہ دا دو گھٹ رہ گئے نیں۔ اگر بےبے رحم کر کے بنا دے گی تاں آپاں پی لاں گے، ٹھیک اے، نہ دین گے تے سو بسم اللہ۔ لو جی، ایتھے اپنا ولاگ ہو رہیا اینڈ تے مینوں دیو اجازت۔ انشاءاللہ صبح ملدے آں اک نویں ولاگ دے وچ۔ تے رب راکھا۔ تے جنے وی بھین بھرا بابا جی کسے بیماری تے مرض دے وچ مبتلا نیں، اللہ پاک سب نوں جیہڑا نا شفا عطا فرماوے۔ تے ساڈے واسطے خصوصی دعا کرنا تے میری منی فیملی واسطے خصوصی دعا، ٹھیک اے۔ میری ساری منی فیملی دے اُتے اللہ پاک اپنیاں لکھاں کروڑاں رحمتاں فرماوے۔ لو جی، مینوں دیو اجازت۔ آمین ثم آمین۔ بائے بائے، بائے بائے۔